یہ چولا کہیں پائے، یہ چولا تے کو کہیں پائے اکبر آدھا اما لیلہ تو بی بی آدھی میں کون اکبر آدھا ماں بی بی آدھی ہے میں 18 سال دور کینچ پلیں دی رہی ہیں بد نظران تو بچیں دی رہی اکبر تیرے لتھے ہوئے کپڑے میں آنا محمد نو پویں دی رہی ہیں آج 18 سالان دی دھی علی دی اجرت منگ دی اکبر آدھے ماں حکم کر بی بی آدھی ہے جے چولا لیلہ پوایا ہے پاگ میں بنا ماں اکبر آدھے ماں میں حاضر آپ چکوالا لیوں بی بی آدھی ہے کلسوں منانے علی پاگ لیا جڑے ویلے پاگ آئیے میری سین بوسل ہے کہ آدھی ہے نانا یا پاگ مہراج علی رات پاگ رمضان علی دے سر تے آئی یا پاگ حسن دے جنازے نال گئی ہے جڑے ویلے زینب پہلا پیچ بلایا ہے جنت البقی حسن دی قبر حال گئی ہے قبر تیں بیرا کیا دے اما زہرا میرا بھتریا پگا پیا بندہ ہے اس ویلے بی بی آدھی ہے بابا جلیاں دین بچدہ پی آئی با حسین دی راضی کے بیٹوڑے دے جو منصو سردار دا صدقہ لپسی انہوں میری سین پاک دا دوجہ پیچ ولایا ہے نجف آدم تے نوح دی قبر حال گئی ہے جدہ آدم تے نوح دی تھے علی دا امامہ لت ہویا دن سردار کیوں رونا ہے شوس ویلے شبیر دا بابا دے میری دھیاں میرے پترن پکا پہیاں بن دیاں زینب وطری جا پیچ ولایا ہے ہورا دیوال کھول گئے نبی رومن لگ پہن زمین ہلن لگ پہیے بی بی ارادہ کی تے باغدہ آخری پیچ ولاوا شبیر در رک جا ممی تو پیوما جڑے ویلے آکے ممی پیوما ٹوریا تے منہ دے بھار حسین جھن پیا ہے غازی ہاں اللہ کے دے نبھ دی جنیوں بھیجے دا کیوں ہے سیدہ دے پاس آخر ممی تو پیو ہے آخر میرا پتر لگ جائے شبیر آیا ہے پاگ دی پیچ دے ہاتھ رکھیا ہے ہر بی بی دی نگاہ حسین دے ہاتھ لگی ہوئی ہے ماں پہیاں بے دیاں بھیڑی پہیاں دے دیاں پھوپیاں پہیاں دے دیاں اللہ جانے پیو آخری پاگ دا پیچ کی میں ولائندہ ہے شیعہ تے شیعہ دے گھر پیدا تھیا جملہ سنائے شبیر پیچ نہیں ولایا تات الہنک والائیے علی دی دی زمین تے بے کیا دیئے چیندر نہ ولا بیٹا کوئی مار گیا ہے شبیرہ دے مرہوں ولد گیا جدہ اٹھر وزال چڑھ پیا حسین دی راضی ہوئی کوشش کر دے ہیں جنہے ویلے شبیر پاگدہ پیچ ولا تیرے ہاتھ ماتم تو خالی نہ ہوئے جنہے ویلے شبیر پاگدہ پیچ ولایا ہے فرمے دے نباس تو اکبر کو ٹھہر میں آندہ پیاں شبیر اٹھے آیا ہے جتے اقاب گھوڑا کھڑائی ہے حسین گھوڑے دیواغ چاہت پاک کیا دے مدینی علا وحدہ یاد ہے او جدہ میں تین بچپنی چاہ کیا میرا اکبر چنگے محال تونے آج پیا وہندئی گھوڑا دے دعا منگ آج شالا تیرے اکبر تو پہلے میں مرونیا حسین آدھے کیوں آدھے تیرے تو پہلے میرے کول حسن دا قاسم آیا ہے میں آدھا چاچے نا کپنا والا لوے آل رسول رضی اللہ میں یتیم آئے میرا باپ ہمارے آگیا میں نے شبیر آگ پکڑیے تا ٹوری آئے اجے پنجوے قدم تے اکاب کنا کے نائی ٹراج حسین دے قدمات تے دو نکے نکے ہاتھ آئے حسین آدھے کون آدھے ماما اما آدھی ایسا اکبر دا صدقہ آئے ایسا جعفر تیار دے پوتری آئے اپنا بچا لے ساکو ونجن دے ہون شبیر خیمے گھوڑا کے نایا ہے 120 مزدور وے دی پئیے بڑھڑا پیو آباگ نبی کھڑا ہے اکل مار کے دا اکبر چڑھا آج دئی پیو چڑھا بڑھائی اکبر دا بابا میں کچھ شرم آندی ہے میرے گھوڑے دیواغ چھڑ دے شبیر دا پتر بن کے نہیں تو مصطفیٰ بن میں علی بنا آدھا نہیں بابا
پین آدھے اکبر اپنے پیر انہا حتہ درک میں چڑھاواں لازے تائیں کلام آوینے میں آدھا راسا میں لیلاد اکبر سوار کرایا ہے آدھا نہیں چاچا ہٹ ونجنا ماتم کرنا ہے 120 بی بی دہ دی پئی ہے حسین آدھا پردہ کر ونجو میں ڈا اکبر چھڑوئے ہر بی بی آدھی آجا سبے کھڑائیں ضعیف پیو چڑھیں دا کیویں ہے جوان بچڑا چڑھ دا کیویں ہے حسین واگا چھڑتے پیچھے ہٹائے 120 مزدور شاہ جی بھاج پئی ہے ہر بی بی دی خیش آئی میں اکبر دیاں رکابہ نپا کہیں دی چادر ڈھائے گئی ہے کہیں دی پاپوش ڈھائے گئی ہے ہر بی بی دے آن تو پہلے اکبر دیاں واگا چک میں دی اللہ تھا آواز دے چڑھا رات دی پرنی بائل اکبر تیرے بغیر میں کن ماں حسین دی راضی ماں حسین دی راضی اکبر تیرے بغیر میں کن وجنا ہے اکبر آدھے بزارے وجنا پویت لگی وجنے دربارے وجنا پویت لگی وجنے لوگ اکھن اکبر دی بھین نانے دا دین پی بچیں دیئے انہیں شبیر دا پتر آیا ہے اے پہلا تاریخ کربلا دا لفظ تاریخ کربلا دا اکبر پہلا شہید حسین بکر جاڑا آدھن جدہ زندہ دا ماتم ہویا ہے جاڑا صاحب علن صرف ماتم نہیں ہویا اکبر دے گھوڑے قدم چایا ہے قبلہ صاحب لکھیا ہے زینب پتھران دا ماتم شروع کیتا ہے مدینے دموں کر کیا دیئے آج دے نہیں واسطے پالیا آواز دنان ٹورا او تیریاں شکلالا ٹردہ پیا ہے ابھی بیا دیئے ٹورا میں اجڑ دی پیا ہے بی بیا دی نانا آویک میرا اکبر ٹردہ پیا ہے حسین دے دل تے خنجر چلے آئے جدہ بھین دا ماتم دکھائے اگلا جملہ آکھاں اگلا جملہ بھی چاڑا صاحب دے کوئی کسے دا حوالہ دے وے تو تھی مرضی ہے انہاں لکھیا ہے زندگی پہلی باری علی دی تھی بھجنا شروع کیتا ہے اکبر دا گھوڑا ٹوریا ہے تے زینب نال بھجنا شروع کیتا ہے شبیر واگا نب گیا دا لہیا مارو ایسیا او جنگلے بین دا دنادا او متا مائد لاغ کربلا بنی زینب مر گئی خبیرہ دا لفظ شبیرہ دا لہیا پہلے مان مہو چما اکبر لتھا علی دی تھی سجیو چمیا ہے کبھی وادی ہون لگا جا ہر بی بی اکبر دے کول کھڑیے کوئی ہاتھ چم دیئے کوئی سر چم دیئے فرمے دے ہون جا جڑے ویلے شبیر دے پتر دا گھوڑا چوتھی کنات تائیں پہنچیا ہے فضہ دے وال کھلے ہوئے اکل مار کے دیا ہاں تدوڑی دائی لیکن توڑا بابا میں نماز دے دے رکھوان سیدہ دے امامت کوئی پرددار مرونے بی بی آدھے جے تو آدھن لفیں تا مرویسی تو چلے تا کوئی ہور مرویسی اما کے کرا دیے میں کناؤ دا لڑچے نیا تو زیارت کر لے فضا لڑچایا سجاد دو آسیاں دی دیکھت آدھا بدے مل دا وال ممی تیرا کچھ لگ دا تو سارے کربلا دے شہید میں بازار بن رہے دربار بن رہے واپس والے بھڑا دا مونچ میں اے نہیں پتا جو کی آکھیا نے حسین سمجھے یا سجاد مردے یا اکبر مردے بٹھڑا پیو دو پتران دے درمیان سجاد دا مونچ کیا دے شام جو وجہ نہیں دلتا ونجن دے اگلی روایت میری نہیں بات روایت حسین وقت جاڑا صاحب دی جاڑا صاحب لکھیا ہے حسین دی برداشت دی طاقت مک گئی ہے اتنا سونا پتر آئے انہاں لکھیا ہے اکبر دے گھوڑے پیر چایا ہے نال شبیر ٹرنا شروع کیتا ہے اکبر دا گھوڑا تیز آیا ہے شبیر دا امام گل چایا اکبر دا گھوڑا تیز آیا حسین گربان کھولنا شروع کیتا
اکبر دا گھوڑا اور بجیا ہے حسین دی نلین لہ گئی انہاں لکھیا ہے اکبر دا گھوڑا تیز ہویا ہے حسین دور چپائیدہ بھائیدہ مٹی تے چھان پیا ہے ابو زہرا دا وین آیا روکو آیا اور پیچھا مٹھڑا پیو جان پیائی سچیندہ پیاں کے پڑھا اس تو اگے میری مجبوری شروع سچیندہ پیاں میں کے پڑھا لڑدہ بتائے پیو ٹبے تے پتر جان پیا لڑدے انہاں لکھیا ہے گھوڑے دی باغ والا کیا دے بابا پانی شبیرہ دا لہیا میری زبان اپنی منہ مجھ پا اکبر پائیا دے بابا تیری زبان میرے نالو زیادہ خوش کے بابا میں جوانا تو ضعیف آنکھیں تو ہون لگا جاواں فرمے دے لکھا جا اکبر دوجی وار گھوڑے دی دین تے چڑھ آئے یا شبیر ٹبے تے چڑھ آئے جناب لیلہ قرآن چاہ کے دروازے تے کھڑی ہے حسین دی نگاہ اکبر دیئے لیلہ دی نگاہ حسین دے چہرے دیئے فضا دیئے حسین دے چہرہ بے دیئے اکبر نو نحوے دی بی بیا دیئے جگر اے چہرہ اداس ہویا تو وہ لہ گیا ہے جملہ سن سو وہ لہ گیا ہے اکبر لڑدہ ودا آیا ایک بغیر دیا جوار کی تے اکبر زمین تے آیا ہے اکبر دا آنا حسین دا امامہ ڈھائے پیا ہے بھاج کے خیمے آیا ہے آدھا زینب غازی بہر نہ آوے عباس دی زامن پیوان میں اکبر دا ویندہ اور جوانو اتنا راشائی پچھ دا حامد اکبر کوئی ڈٹھا ہوئے لوگ تاڑیاں مار کیا دیا ہے روکھا لہ گئی بٹھڑا ادائی بنیا شامی حساس کیا دیا ہے